86 سال دا بابا میرے سونے نبی دا صحابی رومیاں نال جنگ لڑدے پے رومی بڑے حیران ہے بیچارے بھائی یار ساڈی لاکھ دی فوج ہوندی اے 10 بندے اوندن تے چاٹا مار کے نس جاندن اسی 40 لاکھ بندا گلنے آ اودو 40 بندے اوندن تے سوٹیاں نال کوٹ پھانڈ کے ٹر جاندن او نراتی میٹنگ کیتی او یار ہاتھ سی ساڈے کول گھوڑے ساڈے کول تلواراں ساڈے کول اے مسلمان اوندے نے تے سن مار مور کے تے فتح لے کے چلے جاندے نے ان دا مطلب اے نبی دے صحابہ ساڈے 1400 سال پہلے دس گئے ایٹم بم باوے نا وی ہووے نا بندیاں چ دلیری حیدر اقرار والی ہووے ما شاء الله تكبير جڑے ساری زندگی دس دے رہنے مسلمان ایک جسم کی مانند ہوتے ہیں جہاں بھی تکلیف ہو ساری امت مسلمہ کو تکلیف ہوتی ہے فلسطین اچ نکے نکے بچے چھوٹے چھوٹے بچے بمباں دے منہ اگے ترے ترے سو جنازہ پہ اٹھدا ہے ہن کوڑیاں کوئی نہ خیال پہ آندا اے جی سال بعد اسلام آباد کٹ دے اوتھے سڑکاں تے پجا بجو کے ٹاکی ٹوکی مار کے نن مڑ اندر وار چھڈ دیو ایک واری انہاں دا منہ اج فلسطین ال کرو تے انہاں دا دسو کہ فراو کھڑو جاؤ مت سمجھو فلسطین والے لگے نے محمد عربی دے غلام اج وی انہاں دے نال کھڑوتے ہوئے نے اسی ساری زندگی اپنی قوم نو یہ دس دے رہے کسی نے کو جناک ہے سارے ہی صحیح ہوندن کسی ان کو جناکیا اے ساڈی تقریر ائی تے ساڈے بندے سننے چاندن سارے جنے اکو جے ہوندن اے کیڑا مطلب ہے بابا بابا ہوندا ہے چاچا چاچا ہوندا ہے ماما ماما ہوندا ہے دادا دادا ہوندا ہے اے اکو ہی تے فتوی کربلا دی خشک زمین تے حسین اپنے طیب تے ترو تازہ خون نال درج کر گیا ہے اوے سجنا او سارے اکو جے نہیں ہوندے یزیدی ہور ہوندا ہے حسینی ہور ہوندا ہے ٹھنڈک آخدا چین یا حسین دل دی ٹھنڈک آخدا چین یا حسین میرے سونے نبی دا صحابی 86 سال دا بابا ہے انہاں رومیاں راتی مشورہ کیتا تو نہ کہ جیڑا تواڈے چوں چنگا تکڑا بندہ ہے نہ جو ان سدو نہیں تے ساڈے واس دا روگ نہیں انہاں ایک پہلوان منگایا جیڑا ہزار بندے نال کلا لڑ لیندا ہوندا ہزار بندے نو کلا نہ جان لیندا ہزار بندے نو کلا نہ جان لیندا آئے گولی تسی سمجھ جاؤ تے تقریر بھی ختم ہے ساڈا مقصد بھی پورا ہو گیا پیغام بھی پورا ہو گیا تے میں کوشش کراں گا آپ سمجھدار ہو میں بھی کوشش کراں گا آپ نو سمجھا لواں اگر آپ سمجھ گئے تے انشاءاللہ آپ نو لطف ساری زندگی آندا رہا سی جے گل یاد رہی تے رومیاں ایک پہلوان آندا جڑا ہزار بندے نال کلا لڑ لیندا او صبح جدو جنگ دا نکارا بجیا اعلان ہویا ادے صفاں بنیاں محمد عربی دے غلاماں دیاں اوتے صفاں بنیاں اسلام دے غداراں دیاں انہاں دا رومی پہلوان گھوڑے تے نخرے نال ٹور نال تے ناد نال نکلیا اے جڑی ٹور تے نخرا ہوندا نا اے کرمت بعد چھڈ دے اپ پچھلے سال دی نہیں گل بہو ربیع الاول ہی ہاں تے کچھ بندے فرعون بنے بیٹھے آئے وقت دے حویلیاں ایبٹ آباد حضور دے غلاماں تے انہاں سیدھے فیر مارے فیر مارن والا کوئی نہیں لبدا جن نہ کھادے آئے اج وی کہہ رہے ہیں تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد وہ جڑے غلامت فیر مار دیا نا وہ نکل دے نہیں جڑا نکل دے وہ آندا میری توبہ میری امی دی توبہ میرے ابو دی توبہ ساڈے سارے خاندان دی توبہ ساڈی سیاست ہویا کی آ جڑے بہو مار دین میں کہ میرا پترا جنہ پٹھیاں تے وکنا ہوئے وہ مارا ج نہیں جل سکدے جنہ دا سودا محمد عربی دے دربار چھویا جا ہوئے وہ فیر جل کے تے اگو سینہ کڈ کے آندے نے درا ستمگر ہنر آزمائے تو تیر آزمائے ہم جگر آزمائے